دے دوں گا. میرے پاس جو ہستی بیٹھی ہیں ہمارے استاد محترم، ہمارے باپ، ہمارے سر کا تاج جناب استاد محترم جاوید اقبال قادری پریمی صاحب. تو جی استاد محترم، ہمیں کافی سارے لوگوں نے کہا بھی ہے اور کہہ بھی رہے ہیں کہ جی استاد محترم سے بھی کچھ سنا جائے. بسم اللہ، کیوں نہیں. بسم اللہ. واہ واہ. میں ویکھاں واہ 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 واہ. میں ویکھاں میں ویکھاں واہ واہ واہ. میں ویکھاں تے او ویکھے نہیں، کیا کہنے. تے جے میں نہ ویکھاں تے او ایسے لیکھ کتھوں تتڑے دے واہ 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 واہ. کیا کہنے. میرے ویکھن دے وچ کیا بات کیا بات کیا بات. یار تا تیرے اندر بسدا تینوں ایویں پین پلے غلام فریدہ بوہے یار دے مرے او ویکھے یا نہ تاں حضور رہندیاں تاں حضور رہندیاں. او دل بے قرار نوں تاں حضور رہندیاں. دل بے نت روندیاں نیوانیاں اکھیاں دیدار اکھیاں دیدار تاں حضور رہندیاں. کہنا میرے حضور نوں او در تے بلا لوے کہنا میرے حضور نوں در تے بلا لوے
گل نال لا لوے او گل نال لا لوے او گل نال لا لوے اے ساریاں توفیق ہیں اس رب دے یار توفیق نے اس رب دے یار نت روندیاں نت روندیاں نیوانیاں اکھیاں دیدار اکھیاں دیدار تانگاں حضور رہندیاں او حبرے حبرے کیوں میرے دل دیاں او سندا نظاریاں حبرے کیوں میرے دل دیاں او سندا نظاریاں او سینے چ دبیاں رہن نا بیچاریاں او صدراں بیچاریاں رو رو کے روز آکھنا رو رو کے روز آکھنا میں پروردگار نت روندیاں نت روندیاں مایا مایا نت روندیاں نیوانیاں نت روندیاں نیوانیاں اکھیاں دیدار تانگاں حضور رہندیاں کیا کہنے جی، ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے.